خدا دے راہ تے جے وکنا چاہدے تاں وچ جندری نبی دے نام تے نبی دے باجو خدا نہیں ملدا نبی دے باجو خدا نہیں ملدا یقین رکھ دے جے تو قرآن تے خدا دے راہ تے جے وکنا چاہدے تاں وچ جندری نبی دے نام تے نبی دی کیتی جنا غلامی بڑے نے جگ تے اور رومی جامی جنہوں سمجھ آوے ہو تو بولو سبحان اللہ نبی دی کیتی جنا غلامی بڑے نے جگ تے اور رومی جامی تے عشق ہووے بلال ورگا جے عشق ہووے بلال ورگا جے عشق ہووے بلال ورگا یہ چڑھتا سورج چلی عزاتے اور خدا نے صدیہ حبیب آمد جامی جہانے تو اجمنا خدا نے صدیہ حبیب آمد جامی جہانے تو اجمنا منگتا جاوے میں دیدا سبحان اللہ تو منگتا جاوے میں دیدا ویسا تو منگتا جاوے میں دیدا ویسا اے وعدہ ہویا ہے لامکاتے اور خدا ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ عقیدہ پیش کر رہے ہیں خدا بنے دے نبی وسے دے خدا دے پکڑے نبی چھڑے دے قسم خدا دی قرآن شاہد قسم خدا قرآن شاہد خدا بلیدہ ہے اس زبان تے خدا دے راہ تے جے وکنا چاہدے تاں وچ جندری نبی دے نام تے اللہ سبحانہ وتعالی میری اور آپ سب کی حاضری اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے جتنے احباب قرب و جوار تو تشریف لے کے آئے ہوئے اللہ سبحانہ وتعالی قدم قدم دے بدلے برکتاں اور عزتاں عطا فرماوے اللہ سبحانہ وتعالی حاجی عبدالغفور صاحب دی درجات بلند فرماوے لردشاں اللہ تعالیٰ دور فرماوے اللہ مدینے دی دھرتی دا صدقہ اللہ سبحانہ وتعالیٰ انہاں دی بخشش بھی فرماوے اور انہاں دے تمام بچیانوں بھائیانوں اساں ساریاں اللہ سبحانہ وتعالیٰ غیرت ایمانی عطا فرماوے آمین دا پکا سچا غلام بناوے قبلہ
زہیب الحسن صاحب نے بہت ہی پیارا خطاب فرمایا اور ساریاں غیرتاں نوں جھنجھوڑیا. حق دی بات ہوئے نا بابا فرمائندہ ہے ہر بندے دا کم نہیں دلیر ہونا. نشائی بھنگی دانی شرابی دا کم نہیں دلیر ہونا. وہ اگر دلیر ہون واسطے عشق مصطفیٰ چاہیے ہے. جے عشق مصطفیٰ ہوئے تو تاں دلیری ہوندی ہے. حق بندہ نہ جناب کہندہ خوف رکھ رہے نہ کہہ بدیرے دا خوف رکھ رہے جو کہیں تا چھڑاونا نہیں. چھڑاونا تا آمنہ دلالے اللہ جی قسم میں تیرے لساونا جانا جدو اللہ سبحانہ وتعالی نے جناب آیت مبارک نازل فرمائی. اللہ نے فرمایا محبوبہ